ثنا خواں جس کا قرآن ہے، ثنا ہے جس کی قرآن میں، ثنا خواں جس کا قرآن ہے، ثنا ہے جس کی قرآن میں، اسی پر میرا ایمان ہے، وہی ہے میرے ایمان میں۔ مٹ گئے ہیں مٹتے ہیں مٹتے رہیں گے آدا تیرے، مٹا ہے نہ مٹے گا کبھی چرچا تیرا۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ تعریفات و تمہیدات اللہ احکم الحاکمین ارحم الراحمین دی اعلیٰ عرفہ بلند و بالا، واحد تنہا یکتا وحدہ لا شریک ذات گرامی واسطے درود و سلام سید المرسلین رحمت للعالمین، ہادی دو عالم رحمت دو عالم، سرور کون و مکان شاف محشر رحمت للعالمین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی طیب طاہر پاکیزہ ذات گرامی واسطے محترم بھائیو، عزیز ساتھیو، قابل احترام بزرگوں اور پردہ نشین میری اسلامی روحانی ماؤ بہنوں، دعا ہے کہ اللہ ساڈا اللہ دے گھر دے اندر آنا، مل بیٹھنا، سننا سنانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ جتنے مرد و خواتین تشریف فرما نے، اللہ انہاں دے لواحقین جو بیمار نے، اللہ انہاں نو شفائے کاملہ عاجلہ عطا فرما، جو فوت ہو گئے نے اللہ انہاں نو جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرما۔ حضرات، آپ احباب نے جو آیت کریمہ سماعت فرمائی ہے، اس آیت کریمہ دے اندر اللہ تعالیٰ نے مومنہ دے اتے اپنے عظیم احسان دا تذکرہ فرمایا ہے۔ ویسے تے انسان اپنے وجود ول ویکھے، اپنے معاملات ول ویکھے تے انسان نو اس کائنات دے اندر ہر چیز رب دی نعمت اور احسان نظر آئے گا، مگر احسانہ دے وچوں بھی عظیم احسان، بڑا اعلیٰ احسان جس نو اللہ پاک نے بھی عظیم احسان قرار دیتا ہے، وہ اج دے انشاءاللہ العزیز خطبہ جمعۃ المبارک دے اندر آپ احباب کے سامنے گوش گزار کرانگا، اور ساتھ اس بات دی وضاحت بھی ہوئے گی کہ سانو اس عظیم احسان دا بدلہ کیویں چکانا چاہیے۔ عزیز بھائیو دوستو، او انسان بڑا خوش قسمت ہے جس نو پوری کائنات تو ود کے اور سارے جہان تو ود کے پیار تے محبت پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال ہے۔ اس تو وڈا بندہ خوش قسمت نہیں۔ حضرات ذی وقار، آئیے قانون دے دائرے دے اندر رہ کے، رب دیاں حداں دے اندر رہ کے اسی غور کریے کہ اللہ تعالیٰ نے جو ساڈے تے احسان فرمایا ہے، او احسان کیے اور او دا بدلہ کیے۔
فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم، مومناں تے اللہ نے احسان فرمایا کہ انہاں دے اندر اللہ نے اپنا آخری پیغمبر محمد بھیجیا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ رب نے دیکھو احسان دا تذکرہ کی فرمایا کہ آخری نبی محمد بھیج کے تواڈے تے احسان کر دیتا ہے۔ مالکا سونیاں ساڈے تے احسان کیویں میں؟ احسان تے آدم دی قوم تے بھی ہویا ہوئے گا کہ انہاں تے آدم نو تو نبی بنا کے بھیجیا۔ احسان تے حضرت ابراہیم دی قوم تے بھی ہویا ہوئے گا، حضرت نوح دی قوم تے بھی ہویا ہوئے گا، لیکن سپیشل مومناں لئی اعلان، اللہ دے نبی دے صحابہ لئی اعلان، پاک پیغمبر دے امتیاں لئی اعلان کیوں کیتا جا رہا ہے؟ لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم۔ اللہ اللہ فرمایا تواڈے تے میرا نبی محمد بطور احسان آیا ہے۔ ساڈی بہت وڈی نے کیے، ساڈا بہت وڈا احسان ہے۔ مال کا سونیاں اے کیڑا ہو جا احسان ہے؟ اللہ فرماتے ہیں لوگوں ویکھو پہلے قوم والے پہلے لوکی غلطیاں کرتے سن، اللہ بستیاں الٹ دیندا سی، اللہ قوماں تباہ کر دیندا سی، کسے نو سلاب دے کے پانی دے کے مولا غرق کر دیندا ہے، کسے تے پتھراں دیاں بارشاں ہوندیاں نے جناب، کسے تے ٹڈیاں دے عذاب پہ آندے نے، کدھرے مولا پاک آسماناں تو بارشاں دا نزول کر کے اینو عذاب الہی پہ بناندا ہے، کدھرے مالک سونا آندھی تے طوفان دے کے بستیاں دیاں بستیاں اکھاڑ کے رکھ دیندا ہے۔ لیکن جدوں امت محمدیہ دیواری آئی فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم۔ او کائنات دے لوگو ہن تواڈے تے احسان ہو گیا ہے۔ مالکا احسان کیویں؟ فرمایا اونا قوماں دے اندر اگر کوئی قوم لوط والا کم کردا سی، لواطت کردا سی، بے حیائی ولاندا سی، مالک سونا بستیاں نو کھاڑ کے اسماناں تک لے جا کے الٹا کر دیندا تے پتھراں دیاں بارشاں کر دیاں۔ اللہ اللہ لیکن مسلمانوں امت محمدیہ نال تعلق رکھن والے ہو، تواڈے اندر کثیر تعداد نال ایسے لوگ ہون گے جڑے اس بے حیائی دے اندر مبتلا نے، لیکن مالک سونا پتھراں دیاں بارشاں نہیں پیا کردا۔ بڑے لوگی نے حضرت شعیب علیہ السلام دی قوم نے جناب کمی بیشی کردے نے، سامان دے اندر دیندے کچھ نے لیندے کچھ نے، جدوں تول دے نے تے تول دے اندر کمیاں آ جاندیاں نے۔ انہاں دیاں تجارتاں دھوکہ دہی تے مبنی نے۔ او امت محمدیہ دے لوگو اے بیماریاں تواڈے اندر بھی موجود نے، لیکن مالک سونا تواڈے تے ایویں عذاب نہیں لہا رہا۔ اللہ اللہ او قوماں او نبی دیاں نشانیاں نو تباہ و برباد کر دیندیاں سن۔ اونٹنی نبی دی نشانی بن کے آئی، اونا نے اونا نو ہی نقصان پہنچانا شروع کر دیتا۔ او رب دیاں نشانیاں نو بھی منن لئی تیار نہیں سن تے رب نے عذاب دے اندر مبتلا فرمایا۔ تے امت محمدیہ دے لوگو تسی نبی پاک دیاں نافرمانیاں بھی کری جاندے ہو، پر مالک سونا تواڈے تے عذاب نہیں پیا لے آندا۔ کیوں مالکا تو ساڈے تے عذاب کیوں نازل نہیں فرماندا؟ فرمایا اس واسطے تواڈے تے عذاب نہیں آ رہا کہ وَأَنْتَ فِيهِمْ۔ پاک پیغمبر نو کیا سی سونے پیغمبر جی انہاں تے عذاب اس واسطے نہیں آ رہا کہ انہاں دے اندر تسی ہو، اے تواڈی امت ہے۔ اور پاک پیغمبر نے دعا کیتی سی مالکا سونیا میری امت نو ایویں تباہ نہ کری جویں پہلیاں قوماں تباہ کیتیاں نے، انہاں نو معافی دا موقع دیندا رہے۔ سانو اللہ موقع دے رہا ہے، بار بار موقع، غلطی کر معافی مانگ، غلطی ہو گئی پھر معافی مانگ، مرتے دم تک آخری ساہ تک رب نے موقع دیتا ہے معافی مانگ لے۔ اس واسطے
پاک پیغمبر دا آنا مومنا لئی احسان ہے، ساڈے تے اللہ دا احسان ہو گیا ہے۔ تے آؤ نہ کائنات دے لوگو ہن جنہ باتاں دا میں تذکرہ کرنا چاہ رہا ہاں، اللہ دے احسان دا شکر کیویں ادا کران گے؟ مالک نے ساڈے تے احسان کر دیتا ہے تے دا شکریہ ادا کرن دا طریقہ کار کی ہے۔ آؤ میرے پاک پیغمبر تے اترن والا قرآن فرمایا یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول۔ دوسرا مقام رب دے قرآن دا فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ کائنات باسیو اگر پاک پیغمبر دا احسان من دیو کہ اللہ نے ساڈے تے بطور احسان انہاں نوں بھیجیا ہے، پھر آؤ شکر انج ادا کرو جویں میرا نبی نمازاں پڑھے اوویں نمازاں پڑھو، جویں میرا نبی قرآن دیاں تلاوتاں کرے اوویں قرآن دیاں تلاوتاں کرو، جویں میرا نبی تجارتاں کرے اویں تجارتاں کرو، جویں میرا نبی بولیاں بولے اویں بولیاں بولو، جویں میرا نبی اخلاق اپناوے ایویں اخلاق اپناؤ، جو میرے نبی دا کردار ہے وہ اپنا کردار بناؤ۔ گویا کہ میرے نبی دے اسوہ تے چلنا شروع کر دیو۔ اے نبی دے احسان نو مننا ہوئے گا، اے رب دے احسان نو تسلیم کرنا ہوئے گا۔ اے دی آواز دے اندر نا تھوڑا شور ہے، شور ختم کرو دے۔ اے اللہ دے احسان نو مننا کیویں میں؟ پاک پیغمبر دی اطاعت و فرما برداری کرنا، آپ دے پیچھے پیچھے چلنا، گویا کہ تسی رب دے احسان دی قدر کیتی ہے۔ لیکن آؤ اے احسان دی قدر نہیں جو ساڈا طریقہ ہے، اے ربیع الاول دے اندر جو اساں طریقہ اپنایا ہے نا، اے گلیاں محلہ نو سجا کے روشن کر کے تے اپنے ہی طریقے دے نال جو اسی احسان سمجھ دیاں، اے طریقہ نہیں۔ نبی دا طریقہ فالو کرنا، اویں نمازاں پڑھنیاں، اویں قرآن پڑھنا، اویں تلاوتاں کرنیاں، اویں خوشی غمی دے جناب معاملات طے کرنے، اے گویا کہ رب دے احسان نو تسلیم کرنا ہے۔ اساں پھر منیا لقد من اللہ علی المؤمنین، گویا کہ اللہ نے مومناں تے احسان کیتا ہے، احسان دا شکر کیویں ادا کران گے؟ نبی دی اطاعت کر کے۔ اللہ اکبر کبیرہ۔ تے ساتھی کہن لگے اسی ایک کام اس واسطے کردے ہاں کہ ساڈے کول دلیل موجود ہے، اج تک اے دیاں دلیلاں کوئی نہیں سن۔ حضرات تذکرہ کرنا اس واسطے ضروری ہے کہ کوئی بھی گل ہے نا تسی کسی نو سمجھاؤ گے، ضروری نہیں کہ وہ بندہ اپنی عادت تو اپنی فطرت تو اپنے کام تو رک جائے، لیکن حق بات سچی بات لوگوں تک پہنچانا ضروری ہے۔ ہن ویکھو جدوں پاک پیغمبر نے صفا دی چوٹی تے اعلان کیتا سی لا الہ الا اللہ محمد رسول اللہ دا، تے سارے کوئی منن والے تھوڑے سن، زیادہ تعداد سی مخالفت کرنے والیاں دی، لیکن آپ نے اعلان کر دیتا، حق بات انہاں تک پہنچا دیتی، جنہاں نے مننا سی من لیا، جنہاں نے نہیں سی منیا مخالفتاں کیتیاں۔ لہذا حق بات اور سچی بات لوگوں تک پہنچنا ضروری ہے، باقی کوئی مننا یا نہ مننا ہر ایک دی اپنی مرضی ہے، ہر ایک نے اپنی قبر دے اندر جانا ہے، اپنا اپنا حساب دینا ہے، اوتھے رب پوچھ لے گا کہ دسو میرے نبی دے سنت دے مطابق چلتے رہے ہو یا اپنی مرضی دے مطابق چلتے رہے ہو۔ حضرات کہنے لگے اللہ پاک دے پیارے پیغمبر حضرت موسیٰ علیہ السلام اللہ نے کہا سی کہ میریاں نعمتاں انہاں نوں یاد کرایا کرو، میریاں نعمتاں اپنی قوم نوں یاد کراؤ۔ اللہ نے حضرت موسیٰ نوں کہا سی اپنی نعمتاں قوم نوں بولو یاد کراؤ، لہذا جشن ثابت ہو گیا، اس لفظ تو جشن ثابت ہو گیا۔ اور دلیل کس آیت دی ہے وہ آیت تسی بھی سن لو، پھر ترجمہ بھی کرنا، پھر فیصلہ آپ پہ کر لیا جائے۔ وَذَكِّرْهُمْ بِأَيَّامِ اللَّهِ، انہاں لوگاں نو اللہ دیاں یاداں، اللہ دی یاداں دے تذکرے سناؤ۔ وَذَكِّرْهُمْ بِأَيَّامِ اللَّهِ، اللہ دے دن یاد کراؤ۔ ذکر اللہ تو مراد کہ اللہ دے دن یاد کراؤ، لہذا حضرت موسیٰ نے اپنی قوم نو یاد کرائے تے اس واسطے ساڈے واسطے جشن ثابت ہو گیا۔ پوری آیت سنو، پوری آیت کی ہے،
قرآن پاک دے اندر اللہ نے فرمایا وَلَقَدْ أَرْسَلْنَا مُوسَىٰ بِآيَاتِنَا أَنْ أَخْرِجْ قَوْمَكَ مِنَ الظُّلُمَاتِ إِلَى النُّورِ وَذَكِّرْهُمْ بِأَيَّامِ اللَّهِ إِنَّ فِي ذَلِكَ لَآيَاتٍ لِكُلِّ صَبَّارٍ شَكُورٍ۔ اللہ پاک نے فرمایا ہم نے موسیٰ علیہ السلام کو اپنی نشانیاں دے کر بھیجا کہ اپنی قوم کو روشنی کی طرف لے کر آؤ، ان کو اندھیرے سے نکالو، اندھیرے سے نکال کر روشنی کی طرف لے کر آؤ، وَذَكِّرْهُمْ بِأَيَّامِ اللَّهِ، اور ان کو ایام اللہ یاد کراؤ۔ اے اندھیرے جو کٹ کے روشنی تو لیان تو مراد ہے انہاں دے برائیاں ختم کر کے انہاں نو اللہ دے قانون تے ضابطے سکھاؤ، اور انہاں نو ایام اللہ سکھاؤ۔ او دے تو کی مراد ہے؟ ابی بن کعب دی تفسیر فرما رہے نے رضی اللہ تعالی عنہ، فرماتے نے کائنات کے لوگوں پاک پیغمبر نے فرمایا وَذَكِّرْهُمْ بِأَيَّامِ اللَّهِ، انہاں نو ایام اللہ یاد کراؤ۔ اے دے تو حضرت موسیٰ نے اپنی قوم نو کی یاد کرایا؟ فرمایا انہاں نو دسیا لوگوں تواڈے تے کیویں کیویں مصیبتاں سن، اللہ پاک نے کیویں تانوں مصیبتاں تو نجات دتی ہے۔ یذبحون ابناکم ویستحیون نساکم، تواڈے بیٹیاں نو مار دیندا سی، تواڈیاں بیٹیاں نو زندہ چھوڑ دیندا سی۔ اللہ پاک نے فرعون نو غرق کر کے حضرت موسیٰ نو نجات دیتی ہے۔ وَذَكِّرْهُمْ بِأَيَّامِ اللَّهِ، انہاں نو او دن یاد کراؤ۔ اللہ نے ادھر اشارہ فرمایا، ایمانداری نال دسو حضرت موسیٰ اگر اپنی قوم نو بنی اسرائیل نو یاد کران کہ تواڈے تے ایویں پریشانیاں سن، اج اللہ تعالیٰ نے توانوں فرعون تو نجات دے دیتی ہے، کیا یہ تو جشن ثابت ہو رہا ہے؟ آیت بھی تسی سنی، ترجمہ بھی سنیا، کار جا کے دوبارہ پڑھ لیا جائے۔ حضرات آؤ دوسری دلیل، حضرت موسیٰ دی قوم نے پھر ایدے تے شکر کی ادا کیتا کہ جدو انہوں نے پتہ چل گیا کہ اللہ دے نبی نے سانو رب دا قانون سکھایا ہے کہ اللہ تعالیٰ نے توانو پہلے مصیبتاں تے پریشانیاں دے اندر رکھیا، پھر اللہ نے خوشیاں عطا فرما دیتیاں، فرعون تو نجات دے دیتی، انہوں نے شکر کیویں ادا کیتا؟ آؤ دوسری دلیل دیتی جا رہی، کہندے دیکھو قوم موسیٰ علیہ السلام دی قوم نے شکر ادا کردیا ہویا روزہ رکھیا سی، روزہ رکھیا سی خوشی دے اندر کہ سانو فرعون تو نجات مل گئی، انہوں نے خوشی دے اندر آ کے روزہ رکھیا سی، خوشی دے اندر آ کے جشن نہیں کر سکتے۔ وہ حدیث چیتے تو استدلال کیتا جا رہا ہے، وہ حدیث تساں بھی سن لو۔ حدیث کی ہے میرے پاک پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم مکے تو ہجرت کر کے مدینے پہنچے، جدو مدینے گئے، جدو محرم دے دن آئے، آقا علیہ السلام نے یہودیاں نو ویکھیا، یہودی 10 محرم دا روزہ رکھ دے سن۔ میرے پاک پیغمبر نے پوچھا او یہودیو تسی 10 محرم دا روزہ کیوں رکھ دے ہو؟ یہودیاں نے کہا اللہ دے نبی نو فرمایا اسی 10 محرم دا روزہ اس واسطے رکھ دے ہاں کہ ساڈے نبی موسیٰ علیہ السلام تے ساڈی قوم نو اللہ پاک نے فرعون تو نجات دیتی سی، فرعون نو پانی دے اندر ڈبویا سی تے مسلماناں نو ادوں نجات مل گئی سی۔ اس خوشی دے اندر آ کے اسی 10 محرم دا روزہ رکھ دے ہاں جنوں عاشورہ دا روزہ کیا جاندا ہے۔ میرے پاک پیغمبر فرماتے نے لوگوں موسیٰ دی خوشی دے اندر آ کے یہودیو تسی روزہ رکھ دے ہو تے موسیٰ ساڈا بھی بھائی ہے، آئندہ سال آئے گا تے میں محمد تے میرے صحابہ بھی روزہ رکھن گے، اسی بھی روزہ رکھاں گے، ساڈا بھی تے بھائی ہے، او دی خوشی ساڈی خوشی۔ کہندے نے دیکھو خوشی دے اندر آ کے حضرت موسیٰ نے روزہ رکھیا، موسیٰ تے ساتھی بنی اسرائیل نے روزہ رکھیا، خوشی دے اندر آ کے آقا نے فرمایا اسی روزہ رکھاں گے، صحابہ روزہ رکھن گے، میری امت روزے رکھے گی۔ خوشی دے اندر آ کے نبی روزے رکھ سکتا ہے، اسی جشن نہیں منا سکتے۔ ہن جواب سن لو، سوال تواڈے کولوں کردا دسو میرے موسیٰ نبی نو خوشی ہوئی تے اس خوشی دے اندر نبی موسیٰ نے کی کیتا؟ بولو سارے، روزہ رکھیا۔ کی کیتا؟ میرے نبی موسیٰ نے اپنی قوم یعنی یہودیاں نو کس چیز دا حکم دیتا؟ بولو
روزے دا۔ تے پاک پیغمبر نے جدوں سنیا تے پاک پیغمبر نے بھی کیا لوگو میں بھی روزہ رکھاں گا، میرے صحابہ بھی روزہ رکھن گے، میرے امتی بھی روزہ رکھن گے۔ او یارا دوستا اگر اے دلیل دینا ہے پھر دلیل تے عمل بھی پورا کر، تم ہی روزہ رکھ، سنت عمل کر۔ سنت عمل ہے کہ تم ہی روزہ رکھ لے۔ نبی نے جو روزہ رکھیا پاک پیغمبر نے روزہ رکھیا، صحابہ نے روزہ رکھیا، انہوں نے خوشی ہوئی تے روزہ رکھیا۔ سانو خوشی ہے اللہ دے نبی دے آن دی، پاک پیغمبر دی نبوت دی، انشاءاللہ العزیز۔ جنوں خوشی نہیں ہوتا ایمان باقی نہیں۔ سانو انشاءاللہ خوشی ہے، خوشی کس طرح بیان کران گے، خوشی دا عمل کیویں ہوئے گا؟ انشاءاللہ جو نبی کہے گا اویں کران گے، جو نبی نماز پڑھے گا اویں نماز پڑھان گے، جویں روزہ رکھے گا اویں روزہ رکھان گے، جویں قبلے ول منہ کرے گا اسی ادھر منہ کران گے، جویں تلاوتاں کرے گا اویں تلاوتاں کران گے، جویں حج کرے گا اویں حج کران گے، جویں عمرہ کرے گا اویں عمرہ کران گے۔ پاک پیغمبر دے ایک ایک بات تے نقشے قدم تے چلنا، اے کوئی اصل سنت ہے، اے کوئی اصل خوشی ہے۔ اے طریقہ جو اپنائے گا انشاءاللہ وہ ہوئی مومن ہے۔ جو پاک پیغمبر دی خوشی نہیں مناندا وہ مومن نہیں۔ خوشی منانا آیا ہے کہ نبی دی سنت عمل کیتا جائے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات ایک اور دلیل دیتی جاندی ہے، او بھی حدیث سن لو کہ نبی پاک نے فرمایا سی آقا سوموار دا روزہ رکھ دے سن۔ بولو کادا روزہ؟ سارے بولو کس دن دا؟ تے نبی پاک کو پوچھا گیا اللہ دے نبی سوموار دا روزہ کیوں رکھ دے ہو؟ آقا نے فرمایا فیہ ولدت فیہ انزل علی۔ آقا فرماندے لوگو سوموار والے دن میں پیدا ہویا تے سوموار والے دن مینوں نبوت ملی ہے۔ میرے آقا فرماندے نے لوگو اس واسطے میں سوموار دا روزہ رکھدا۔ تے بھائیاں نوں غلط فہمی ہو گئی، جتھے ولادت دا ذکر آ جائے نا وہ سمجھتے ہیں کہ جشن ہو گیا، کہ نبی پاک نے فرمایا کہ میں ولادت دے دن دا روزہ رکھدا۔ جواب ملیا جی جشن ثابت ہو گیا۔ حضرات نبی پاک نے جواب کی دیتا ہے، صحیح مسلم شریف دے اندر موجود ہے۔ آقا فرماندے نے فیہ ولدت و فیہ انزل علی۔ لوگو سوار والے دن میں پیدا ہویا، میری ولادت ہوئی ہے، اس واسطے میں روزہ رکھدا۔ او میرے دوستو عزیزو بھائیو، میرا نبی اپنی پیدائش والے دن روزہ رکھدا ہے، تو نبی دے پیدائش والے دن لنگر تقسیم کر دے۔ اے نبی دی سنت عمل ہے کہ مخالفت ہے؟ آقا فرمان کہ میں سوموار نو پیدا ہویا تے میں روزہ رکھدا، تو کہ نبی اس دن پیدا ہوئے لہذا آؤ جی لنگر کھاؤ۔ اے پیار نہیں، یہ مخالفت ہے۔ اور سنو سوموار ایک مہینے دے اندر 4 واری، سال دے اندر 48 واری، گویا کہ میرے پاک پیغمبر اپنی پیدائش دی خوشی ایک سال دے اندر 48 واری مناندے نے، تے تو اکو واری مناندا ہے، آقا تے 48 واری مناندے نے۔ اور آقا دی خوشی منان دا انداز ہے روزہ رکھنا، اور تیرا اپنا انداز ہے۔ حضرات کسے تے تنقید کرنا مقصد نہیں، کسے تے جناب کیچڑ اچھالنا مقصد نہیں۔ سارے مسلمان بھائی نے، سارے کلمہ گو نے، میرے بھائیو دوستو عزیزو، میں صرف حق بات تواڈے تک پہنچانا چاہنا۔ سارے بزرگ نے، سارے علماء دا احترام ہے، سارے بھائیاں دا احترام ہے، سارے مسالک دا احترام ہے، لیکن قرآن دے مسائل ساریاں دے سامنے رکھ دینا۔ مننا نہ مننا میرے ویر تیری اپنی مرضی ہے۔ قرآن میں سنا دے مفہوم سمجھ اندر آ جائے تے عمل کر لویں، اگر سمجھ اندر نہ آئے تے سمجھندیاں کوششاں ضرور کریں۔ آؤ نا میرے ویرو دوستو، ایک اور قرآن دی آیت ہے جیڑی پڑھ کے دسیا جاندا ہے کہ جشن ثابت ہو گیا۔ قرآن دی آیت ہے وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ، وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ۔ ادا ترجمہ ہے اللہ دیاں جڑیاں نعمتاں نے انہاں دا تذکرہ کرو۔ تے جواب دیتا جاندہ ہے کہ ساڑھے تے سب تو وڈی نعمت اللہ دے نبی نے، اسی انہاں دے تذکرے کر دیاں جشن منان دیاں ثابت ہو گیا۔ ہر لفظ جہدے تے تھوڑا جا مفہوم ملتا ہے نا، اپنا مطلب نکالنے کی کوشش کی جاندی ہے، لیکن آؤ اس قرآن دی آیتوں پچھلیاں آیتاں پڑھیے تے سمجھ آئے دا مطلب کی ہے۔
اللہ اکبر کبیرہ۔ قرآن دی آیت فرمایا فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ وَأَمَّا بِنِعْمَتِ رَبِّكَ فَحَدِّثْ۔ ٹاپک کی پہ چل رہا ہے، اللہ فرماتے ہیں یتیماں تے غصہ نہ کریا کر، یتیماں تے غصہ نہ کریا کر۔ وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ، کوئی سوالی آ جائے انہوں جھڑکیا نہ کر، سوالی نو جھڑکیا نہ کر۔ فرمایا وَأَمَّا بِنِعْمَتِ رَبِّكَ فَحَدِّثْ، اللہ دیاں نعمتاں دا خوب تذکرہ کریا کر، اللہ دیاں نعمتاں تو مرحد کیے۔ حضرات تذکرہ چل رہا یتیماں دا، تذکرہ چل رہا سوالیاں دا، او دے تو بعد یکدم اللہ پاک نے فرمایا اللہ دیاں نعمتاں دا تذکرہ کر، یعنی اللہ دیاں نعمتاں جڑیاں تیرے کول موجود نے اور دے تو فائدہ خود بھی حاصل کر، دوجیاں نہیں او دے تو فائدہ دے۔ لیکن یارو دوستو اے دے تو جشن ثابت ہوندا تے تسی آپے فیصلہ کر لو، آپے فیصلہ کر لو، کوئی دے تو کیا جشن ثابت ہو رہا ہے۔ وَأَمَّا بِنِعْمَتِ رَبِّكَ فَحَدِّثْ۔ آؤ قرآن دی ایک اور دلیل میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے اترن والا قرآن، اور دلیل دیتی جاندی ہے قُلْ بِفَضْلِ اللَّهِ وَبِرَحْمَتِهِ فَلْيَفْرَحُوا هُوَ خَيْرٌ مِّمَّا يَجْمَعُونَ۔ کیا جاندا ہے اے پاک پیغمبر انہاں نو فرما دیو اللہ دے فضل تے اللہ دی رحمت نال خوشی مناؤ۔ میں ترجمہ اونا والا کر رہا ہاں جڑا اونا نے کیتا ہے کہ اپنے اللہ دے فضل اور اللہ دی رحمت خوشی مناؤ، اور اے عہدے تو بہتر ہے جو تسی جمع کر دیو۔ آؤ ہن اے دی وضاحت کریے، ایک تے کیا ترجمہ درست ہے، دوسری اس چیز دی وضاحت کریے کہ اے دے تو کیڑی خوشی منا دو۔ کہندے دیکھو جی اللہ نے کہا ہے خوشی مناؤ، لہذا خوشی منانا قرآن تو ثابت ہو گیا، اسی ہن جشن دی صورت خوشی منا رہے ہیں۔ آؤ اس تو پچھلی آیت پڑھیے، قرآن دا مفہوم ادو ثابت صحیح سمجھ آندی ہے جدو اگلی تے پچھلی آیت ساریاں پڑھیاں جانا کہ ٹاپک کی چل رہا ہے۔ پچھلی آیت پڑھو، اے آیت نمبر 58 ہے، ہن 57 نمبر اسی آیت پڑھن لگے ہیں۔ فرمایا یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور وہدی ورحمۃ للمؤمنین۔ فرمایا کائنات لوگوں اللہ نے تواڈے تے نصیحت اتار دیتی ہے، اے جناب تواڈے سینیاں واسطے شفا بھی ہے، مومناں واسطے ہدایت دا ذریعہ بھی ہے، مومناں واسطے رحمت دا ذریعہ بھی ہے۔ ایمانداری نال سنیا جے تے ایمانداری نال دسیا جے۔ محدثین نے بھی ذکر کیتا ہے، لوگوں پیچھے تذکرہ ہو رہا ہے قرآن پاک دا کہ اللہ نے قرآن دا نزول فرمایا، اے دے اندر تواڈے واسطے نصیحت ہے، مومناں واسطے نصیحت ہے، مومنہ واسطے شفا ہے۔ یہ سارا قرآن دی اس آیت دے اندر تذکرہ کرن تو بعد اللہ نے اگلی آیت دے اندر اعلان فرمایا قل بفضل اللہ و برحمتہ، اے پیغمبر انہاں نوں کہہ دیو اللہ دے فضل تے اللہ دی رحمت تے خوش ہو جاؤ، اللہ تے فضل اللہ دی رحمت تے خوش ہو جاؤ۔ اے حکم آیا ہے پچھلی قرآن جو اللہ نے اتاریا او دے بارے حکم آیا ہے۔ اور دوسری بات فَلْيَفْرَحُوا، اس بات تے ذرا غور کرے آج اس جملے تے اس لفظ تے لغت دے اندر اے دے معنی اور مفہوم کی نے۔ فَلْيَفْرَحُوا دا معنی ہے خوش ہو جاؤ، اے دا اے معنی نہیں کہ خوشی مناؤ، بڑا فرق ہے دے اندر، خوش ہونا تے خوشی منان چ فرق ہے۔ ویسے بھی تذکرہ قرآن دا ہو رہا ہے، فَلْيَفْرَحُوا دا ترجمہ ہے خوش ہو جاؤ، اور وہ بندہ مومن ہی نہیں جڑا نو نبی دی خوشی نہیں۔ پہلے بھی عرض کیتی ہے کہ سب تو پہلے ایمان واسطے ضروری ہے کہ نبی دی آمد دی خوشی ہے، نبی دی نبوت دی خوشی ہے، نبی تے قرآن دے اترن دی خوشی ہے، نبی دی اطاعت تے فرما برداری کرن چ خوشی ہے۔ اگر نبی دے کنبے قبیلے تے آل دے نال محبت اور خوشی ہے پھر ایمان مکمل ہے۔ اگر سانو اس گرانے نال ہی پیار نہیں تے ساڈا ایمان نہیں۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات عظیم وقار آئیے سنیے دھیان نال،
ایک بھائی کہنے لگے دیکھو نا مکہ دے اندر لوگاں نے خوشی نہیں منائی تے مدینہ والیاں نے منائی، تے جواب دے اندر کہنا پتہ ہے کیوں نہیں منائی؟ کیونکہ مکے دے اندر کافر سن تے کافر خوشیاں کدوں مناندے نے نبی دیاں، تے مدینے دے اندر مسلمان سن، جدوں مدینے دے اندر نبی ہجرت کر کے پہنچے تے مدینے والیاں نے گیت بھی گائے سن، نبی دی شان دے اندر شعر بھی پڑھے سن، نبی دا استقبال بھی کیتا سی، لہذا جشن ثابت ہو گیا۔ ہن جواب ذرا دھیان نال سن لیں میرے ویر میرے برادر، میرے پاک پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے قبیلیاں دا طریقہ تے رواج کیے، پاویں مکہ ہوئے تے پاویں مدینہ ہوئے، انہاں دا رواج ہے جدوں کوئی قافلہ دوسری جگہ تو آندا جناب او دے استقبال واسطے ایک گھراں تو باہر نکل جایا کرتے سن اور ویکھدے سن کیڑا قافلہ آ رہا ہے، او دا استقبال کیتا کرتے سن، اگر کوئی فتح یاب ہو کے آ رہا ہے اونوں مبارکاں دتے کرتے سن، اونوں مبارکاں دیندے سن اور او دی شان دے اندر اشعار کہندے سن۔ غزوہ بدر دے اندر بھی میں ہویا، جدوں بدر دی فتح ہوئی صحابہ نکل کے باہر مکے تو باہر آ گئے اور اللہ دے نبی نو ویلکم کہن لگے، خوش آمدید اور اہلا وسہلا مرحبا کہن لگے اور اشعار کہن لگے انہاں دی شان دے اندر۔ انہاں دا عربیاں دا رواج سی کہ جدوں بھی کوئی قافلہ آندا تے او باہر نکل کے استقبال کردے سن، محبت دا اظہار کردے سن۔ تے اگلی گل اگر چلو انجی سمجھ لو کہ انہوں نے سپیشل کیتا ہے جشن سمجھ کے، تے میرے پاک پیغمبر آخری بات عرض کر لگا، میرے پاک پیغمبر مدینے دے اندر کنے سال رہے بولو؟ 10 سال رہے مدینے دے اندر۔ میرے آقا جدوں مکے تو مدینے آئے سن آقا دا استقبال ہویا سی، لیکن باقی 9 سالاں دے اندر کسے بندے نے بھی اس دن نو جناب کوئی ایہو جہا جشن نہیں کیتا۔ اللہ اکبر کبیرہ۔ میں عرض کرنا چاہنا اگر میرے ویر میرے برادر قرآن دیاں انہاں آیتاں تو نبی دیاں انہاں حدیثاں تو اگر تینوں یہ چیزاں ثابت لگدیاں نے، میں سوال کرنا چاہنا میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے مکے دے اندر 13 سال گزارے نے، نبوت تو بعد گزارے نے، لیکن نہ 13 سالاں دے اندر نہ نبی نے پروگرام کیتا، نہ پروگرام کرن دا صحابہ نو حکم دیتا۔ آقا مکے تو مدینے آ گئے، مدینے دے اندر 10 سال میرے آقا نے گزارے، کوئی ایسا فنکشن نہیں کیتا۔ میرے پاک پیغمبر جدو دنیا تو کوچ کر گئے، حضرت ابوبکر خلیفہ بن کے آئے، عمر فاروق عثمان غنی، حضرت علی المرتضیٰ آئے، حضرت حسن و حسین آئے رضی اللہ تعالیٰ عنہ، کسی نے بھی ایسا فنکشن نہیں کیتا۔ اور میرے ویرو دوستو عزیزو اگر ایدا دین نال کوئی تعلق ہوندا تے ضرور قرآن دے اندر ایدا وجود موجود ہوندا، اگر اسلام نال ایدا کوئی تعلق ہوندا تے ضرور حدیث نبوی دے اندر ایدا تذکرہ ضرور ہوندا۔ اور میرے بھائیو دوستو عزیزو آؤ پاک پیغمبر نال محبت دا ثبوت دیو، آؤ پاک پیغمبر محمد رسول اللہ نال سچیاں محبتاں کرو، سچیاں محبتاں کی نے آپ دی شان اور عظمت اس قدر بیان کرو کہ دل دے اندر اے باتاں رچ جان۔ لوگوں جو سنت نبی دی او سنت میری، جو طریقہ نبی دا او طریقہ میرا، جو آواز نبی دی او آواز میری، جو طریقہ میرے پاک پیغمبر اپنان گے او کوئی میں کراں گا، پاک پیغمبر نو فالو کر کے اپنی زندگی نو گزاراں گا۔ لوگوں کل بدعت ضلالہ و کل ضلالۃ فی النار، ہر بدعت گمراہی ہے، ہر او نیا کام جڑا قرآن و سنت تو ثابت نہیں، کل بدعت ضلالہ او گمراہی ہے اور گمراہی جہنم دے اندر لے جائے گی۔ لوگوں اس گل تے عمل کرو، دین اتنا وسیع ہے یار، جڑے قرآن حدیث دے اندر مسئلے نے اسی انہاں تے عمل کر کے ہی اپنے آپ نو اگے لے جائیے، یہ بھی بڑی بات ہے، بجائے اس کے اسی نویں مسائل لے کے انہاں چ انتشار دا شکار ہو جائیے۔ میرے بھائیو کوئی کسی نہ گلا نہیں، کوئی شکوہ نہیں، صرف ریکویسٹ ہے قرآن نو سمجھن دی کوشش کرو، حدیث نو سمجھن دی کوشش کرو، جو یہ جو مسئلے مسائل ملتے ہیں وہ عمل کر لو، جہاں مسئلہ مسائل یہ اندر ہے ہی نہیں میرے ویر انہوں دین دا حصہ نہ بناؤ، انہوں اسلام دا حصہ نہ بناؤ، رب رسول ناراض ہو جائے گا۔ رب رسول نو ناراض کر کے اسی منمانی دے مسائل بنا کے اسی انہوں دین دا حصہ بناواں گے تے اللہ اور دا رسول ناراض ہے، ساڈے لئی جنت نہیں ملے گی۔ اس واسطے دعا ہے جو سنیا سنایا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔